نوجوانوں ابن سعد اشارے کرتا کوئی یزیدی فوجی سامنے نہیں آندا قاسم نے دیکھا اے تے نہیں آندے جا کے علی دے پتر نے آپ ہی حملہ کر دیتا جدھر جدھر تلوار چلاندے نے دوڑاں یزیدیاں دیاں لگ جاندیاں نے کوئی یزیدی قریب ہی نہیں پھٹک دا ابن سعود نے ویکھ کے پوچھے کہن لگے کون ہے جڑا نکا جیا بچہ آیا انہیں میری فوج دے اندر کھلبلی مچا دیتی ہے یزیدی انج دوڑ دینے کہ میں شیر دے اگے بکریاں دوڑ دیاں ہونے ابن سعود نے پوچھے کون ہے شمر بول کے کہن لگا علی دا پتر ہے حسن دا بیٹا ہے حسین دا بتیجا ہے علی دا پتر ہے محمد دا دترا ہے ابن سعد لبا چو نکلے کہن لگا من نہیں پوے گا شیران دے پتر شیریوں دے شیران دے پتر شیریوں دے نوجوان ابن سعد نے آکھے دے قریب کوئی نہ جاوے محمد کچھاؤ دا شیر بھی پھرے ہوئے نوجوانوں کہنے لگے نو دور تو پتھر مارو انہا ظالمہ نے دور تو پتھر مارنے شروع کر دیتے ہیں پتھروں کی امام قاسم دے سینے دے چہرے دے لگ دینے نوجوانوں امام قاسم تلوار بھی لے رہی جا رہے ایک ظالم نے دور تو تیر مارے آؤ امام قاسم دے سینے چے آ لگے آؤ دوسرا تیر پیشانی چے جا لگے آؤ امام قاسم جڑے ویلے زمین تے ڈگن لگے ہیں اب آدھے کے کہن لگے ادرکنی یا اماؤ اے میرے چاچا جاؤ نہ میں نہ پڑے آجے نوجوانوں امام حسین دیاں دوڑان لگی گئی آؤ ادھر قاسم دی لانچ تے لانتیاں نے گھوڑے دوڑا دیتے امام قاسم دیاں پسلیاں بھی ٹوٹ گئی آؤ سینہ چھلنی ہو گئی آؤ ماں دی چیخ نکل گئی اپنے خیمے بلوے کے کہن لگے اماں تاس تیری لاج رکھی ہے کہ نہیں اماں دی چیخ نکل گئی روکے فرما دیا میں قاسم پترا بے لڑی جاؤ تم مانو بڑا ہی پیارا ہے پر کی کرانانے دا دین تیرے نالوں بھی پیارا ہے نوجوانوں میرے امام قاسم دی لانچ دے قریب آئے او بڑی لمبی بات ہے آؤ میں تو ایک ہی گل سناواں کہ صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی دوویں ویر حج کرن مدینہ تو مکے والے جا رہے 25 حج دوہاں ویران نے پیدل مدینہ تو مکے کی تھے تو سبحان اللہ نہیں آکھی 450 کلومیٹر سفر ہے 25 حج دوہاں ویران پیدل مدینہ تو مکے کی تھے تو آڈی محفل چ عمرے دا ٹکٹ ہوئے نا تے انہاں نوجوانوں عمرے دا ٹکٹ دے کے کہنا سی تو جہاز تے بیٹھ کے عمرہ کر کے آ تے کعبے تے جا تے مدینے جا کیوں اسی تینوں جہاز تے بٹھا کے بھیجنے ہاں امام حسن حسین لوگاں نو حج کرواندے سن تے سواریاں کولو دیندے سن سواریاں کولو دے کے کہنا جاؤ حج کر کے آؤ کہا پہلے سواریاں تے حاجیاں دے جانے تے انہاں ویکھنا مصطفیٰ دے پتر پیدل پہ جاندے نے انہاں لوگاں سواریاں تو اتر کے پیدل نال ٹرنا تے امام حسن نے کہنا نہیں تسی سواریاں تے بیٹھ کے جاؤ تے لوگاں کہنا مرشد پیدل جان تے اسی سواریاں تے کیویں جائیے امام حسن نے فرمانا نا اساں پیدل حج کرنا اپنے آپ تے آپ ہی فرض کیتا ہے اس سے پوچھا امام حسن پیدل کیوں جاندے ہو سواریاں موجود نے تے پیدل کیوں جاندے ہو آپ نے فرمایا جے منوں قیامت نو رب نے پوچھ لیا تو میرے گھر پیدل بھی نہیں آ سکدا تے میں کی جواب دیواں گا میں اس حسن دا ذکر کرن لگا امام حسن حسین حج کرن مکہ المکرمہ والمدینہ تو جا رہے تے رستے چ بھوک لگ گئی اچانک فرمایا امام حسن نے فرمایا حسین بھوک لگی کچھ کھامن نو ہے عرض کی حضور کھانا ختم ہو گیا کھجوراں ختم ہو گیا سدو تے پانی بھی ختم ہو گیا ان جو آؤ ککھاں دی کلی نظر آ رہی تے کچھ کھامن لے کے آواں فرمایا چل دو میں ویر کٹھے چلنے ہاں دروازہ کھڑکایا ایک مائی وڈیری باہر آئی امام حسن فرمان لگے اما جی اسی مدینے دے مسافراں کعبے دے حاجیاں کچھ کھامن نو مل جائے مائی نے سونیاں صورتاں ویکھیاں تے آسمان ول ویکھ کے رو کے کہن لگی کدے ایڈا غریب نہ بنا دوں تے ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دے دی مائی رو کے کہن لگی میں بڑی غریب ہاں میرے گھر کھامن لی کچھ نہیں تے معافی کرے آجے امام حسن نے فرمایا اما جی ویڑے اسی کسے دے کدے گئے نہیں آج آگے ہاں تے خالی اساں جانا کوئی نہیں ایک پانی دا پیالہ پلا دیو مائی بڑی خوش ہو کے کہہ لگی جو 2 گھڑیاں ٹھہرو تے بکری دا دودھ نہ دھو کے لے کے آما نوجوانوں دو میں بھی ٹھہر گئے نوجوانوں جڑے والے مائی بکری دا دودھ چو کے لے کے آئی تا امام حسن نے پی لیا
अद्धा प्याला इमाम हुसैन ने पी लिया तुम्हें भी टुरन लगे माई रो के कहने लगी ते जांदियां दस जाओ केड़ी मां दे लालो ते जांदियां दस जो केड़े बाप दी औलाद हो नाले रो के कहने लगी वे हुंदे कौन हो इमाम हसन ने फरमाया अम्मा कदे मिलन नु दिल करे मदीने आ जाई कहने लगी वे हुंदे कौन हो मुड़ के फरमाया अम्मा कदे मदीने आवे ते मुहम्मद दे पुत्रां दा बेड़ा पुछ के आ ਤੁਹਾਡੇ ਰਾਏਪੁਰ ਆਵਾਨਾ ਦੇ ਕਿਸੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਲਿਖਿਆ ਹੋਵੇਗਾ ਚੀਮਾ ਹਾਊਸ ਚੱਠਾ ਹਾਊਸ ਜੱਟ ਤੇ ਬੱਟ ਤੇ ਮਹਿਰ ਤੇ ਮਲਕ ਤੇ ਚੌਧਰੀ ਹਾਊਸ ਵਾਹ ਓਏ ਮੁਹੰਮਦ ਦੇ ਪੁੱਤਰ ਤੁਹਾਡੇ ਐਡਰੈਸ ਤੋਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਫਰਮਾਇਆ ਅੰਮਾ ਮਦੀਨੇ ਆਵੀਂ ਤੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਵੇੜਾ ਪੁੱਛ ਕੇ ਆ ਜਾਈਂ ਉਹਨਾਂ ਦਾ ਐਡਰੈਸ ਹੈ ਕਿ ਉਹ ਮੁਹੰਮਦ ਦੇ ਘਰ ਵਾਲੇ ਨੇ ਨੌਜਵਾਨੋ ਹਜ ਕਰਕੇ ਮਦੀਨੇ ਆਏ ਇੱਕ ਦਿਨ ਇਮਾਮ ਹਸਨ ਨੇ ਉਸ ਮਾਈ ਨੂੰ ਮਦੀਨੇ ਦੀ ਗਲੀਆਂ 'ਚ ਫਿਰਦਾ ਵੇਖ ਲਿਆ ਆਪ ਤੇ ਨਾ ਪਹਿਚਾਨ ਗਏ ਪਰ ਮਾਈ ਵਡੇਰੀ ਹੋ ਗਈ ਮਾਈ ਨੇ ਨਾ ਪਹਿਚਾਨਿਆ इमाम हसन माई नो घर ले आए बड़े दिन माई की खिदमत तवाज़ु करते रहे ते एक दिन माई कह लगी वे मुंडिया मैनू मेरे घर क्यों नहीं जान देंदा इमाम हसन ने माई नो 3000 दिरहम 1000 बकरी अता की थी तुसी नहीं बोले सुभान अल्लाह बड़ी ईद गुजरी है तुसा बकरी एक लैनी सी कुर्बानी करने वास्ते ते महंगाई दे दौर च बड़ी मुश्किल हो गई और साढ़े को एक बकरी ना खरीदी जावे ते उत्थे 1000 बकरी माई नो दे दी माई 1000 बकरी लेके दरवाजे च गई ना ते इमाम हसन फरमान लगे अम्मा जी दुध दा प्याला मैं केड़ा कल्ले ने पीता सी अद्धा प्याला हुसैन भी पीता सी माई नो इमाम हुसैन दे घर छोड़ आए इमाम हुसैन ने भी पहचान लिया बड़े दिन खिदमत करते रहे एक दिन भाई कह लगी वे मुंडियो मैनू मेरे घर क्यों नहीं जान देंदे इमाम हुसैन ने भी माई नु 3000 दिरहम ते 1000 बकरी दे के ते कान च फरमा देने जे मेरे घर पहले आउंदे ते मैं बहुते देने सन पर हुण बहुते नहीं दे रहा किधरे बड़े वीर नु आ ना लगे कि मेरे नाल छोटा होके मेरे नाल वड्डा सखी बन जाए नौजवानों माई 2000 बकरियां लेके मदीने दी जू चू निकल रही ते मुड़ के कहन लगी वे ना दिन खिदमत करते रहे हो सच्ची पूछो मैं पहचानिया कोई नहीं कौन हो इमाम हसन दी आंखां दे अथरू आ गए रो के कहन लगी अम्मा दुध दा प्याला पिला के इत्थे ही भुल गई है असी तुदरे मुहम्मद दे कयामत आ लैन दे असा तेनू उत्थे भी नहीं भुल असा जन्नत भी नाल लेके जाना है और मेरी मिल्लत दे नौजवानों ये अहले बैत रसूल दे एक फर्द ने हजरत कासिम हजरत इमाम हसन दी औलाद ने करबला दे मैदान च इमाम हुसैन गए इमाम हसन तो इस तो पहले शहीद हो चुके सन पर इमाम हसन ने अपना पुत्र भेजा ते बचपन तो तैयारी कराई फरमाया मैं तो ज़ाहरी तौर पे करबला च नहीं होना पर कासिम तेरे जरिए मेरा भी करबला च हिस्सा पै जाएगा हजरत इमाम कासिम रज़ी अल्लाह तआला अन्हु आप दी वालदा दा नाम है हजरत उम्मे फरवा बाप दा नाम है हजरत इमाम हसन मुजतबा हजरत उम्मे फरवा रज़ी अल्लाह तआला अन्हा फरमा दिया जदों इमाम कासिम दुनिया ते आए ना हजरत इमाम हसन ने अपने बेटे का नाम अपने मामू हजरत कासिम के नाम से रखा नबी पाक का एक लकब है अबू अल कासिम यानी कासिम दे बाप नबी करीम अलैहि सलाम दे बेटे हजरत कासिम जेडे बचपन च फौत हो गए उन्हां दे वास्ते उन्हां दी वजह तो नबी पाक नूं अबू अल कासिम किया जाता है इमाम हसन ने अपने बेटे का नाम अपने मामू कासिम के नाम से रखा तो उहदा नाम रखा कासिम बिन हसन कासिम दा मानी तकसीम करने वाला हजरत इमाम कासिम बिन हसन रज़ी अल्लाह तआला अन्हु जदों मां दी गोद विच पैदा होए ना ते बचपन च इमाम हसन दा इंतकाल हो गया शहादत हो गई आप बचपन च यतीम हो गए हजरत उम्मे फरवा ने एक रात ख्वाब देखे आके ख्वाब विच वेखदियां ने कि मैं आंधी तूफान चल रहा है और गुलाब का एक फुल है तो उस गुलाब के फुल दी पत्तियां उस हवा ते आंधी की शिद्दत दे नाल बिखर गई हजरत
حضرت ام فرما نے ایک خواب حضرت بی بی زینب علیہ السلام نے سنایا، اپنی نند نے سنایا. نند نے آکھیا کہ آؤ اس خواب دی تعبیر امام حسین کو پوچھنے ہیں. بیٹے نو گودے چلے آؤ. میں فرماتے زینب ٹوڑیا ٹوڑیا امام حسین دی بارگاہ چاہیے. حضرت امام حسین نے فرمایا جی بھابی جان کدھر آئیاں؟ وہ حکم ہوئے. حضرت ام فرما لگی حضور میں ایک خواب دیکھے آئی کہ آندھی تے طوفان چل رہے تھے کہ گلاب دا پھولے تو دیاں پتیاں بکھر گئیاں نے تے میں ڈر گئیاں کہ کیسا خواب ہے. حضرت امام حسین نے فرمایا کہ تیرا خواب ہے ایدی تعبیر ہے کہ جدو کربلا دا میدان سجنے نا تے اس میدان دے اندر گلشن مصطفیٰ دے پھول دیاں پتیاں بکھرنیاں نے. کدھر اکبر جانا ہے، کدھر اصغر جانا ہے، کدھر عباس نے جانا ہے، کدھر اون محمد نے، کدھر اصغر نے تے کدھر وچ قاسم نے بھی جانا ہے. ماں دی گود وچ پتر کھیلدا سی، ماں متھا چم کے سینے لا کے رون لگ پئی. امام حسین نے اس ویلے کے جملہ فرمایا انج کری اپنے پتر قاسم نے شہادت لی تیار کریں، ایدی تربیت مجاہدہ والی کریں تے کربلا وچ شہید انہیں ہوئی جانا ہے. پر تیری تربیت دا صدقہ رب تعالیٰ تینوں او ثواب عطا کرے گا جڑا اسماعیل دی ماں ہاجرہ نو تربیت کرن دا ثواب ملے گا. تینوں رب او ثواب عطا کرے گا. حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ نے فرما دینے کہ اساں نبی دے جڑے گھر دے بچے سانا سانو نبی کریم علیہ السلام دے مغازی، حضور دے غزوات، حضور دیاں جنگاں انج سبقن پڑھائیاں جاندیاں سن جی میں لوگ بچوں نو قرآن دا سبق پڑھان دے. انج سانو نبی پاک دیاں جنگاں یاد کرائیاں جاندیاں سن. یعنی انہوں نے بچپن تو شہادت جنگ ہر واسطے تیار کیتا جاندا سی. انہاں دے خون دے ذرات دے اندر تے انہاں دے ہر رگو پے دے اندر شہادت دا شوق سی. کوئی غازی ہوندا ہے، کوئی شہید ہوندا ہے. او غازی بھی سن تے شہید بھی سن. کسی نے غازی عباس علمدار شہید کیا جاندہ ہے، یعنی غازی بھی دے شہید بھی. حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ دی شکل مبارک اپنے بابا جان نل مل دی سی تے امام حسن دی شکل کملی والے نل مل دی سی. حضرت امام قاسم بڑے حسین سن. انہوں دے حسن دا زیادہ اتھو لگاؤ کہ جدو امام حسین کربلا دے میدان والمدینہ تو ٹورے نہ تے امام قاسم نو آپ نے فرمایا کہ تساں عورتاں دے وچ آنا ہے، عورتاں دے نال آؤ، عورتاں والے قافلے چ. تو آپ اس ویلے چونکہ چڑھ دی جوانی سی نا تے آپ نے اس ویلے عرض کی تھی چچا جان میں نوجوان ہاں، میں مرد ہاں، میں عورتاں وال کیوں بھیج رہے ہو؟ فرمایا ایک تے عورتاں دی پہرے داری ہو جائے گی، دوسرا تو سونا بڑا ہے تینوں کدھر نظر نہ لگ جائے. پردہ دار عورتاں نہ پردے چاہ تینوں کوئی ویکھے نہ. اتنے حسین سن حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ. کیونکہ باپ نہ شکل ملتی سی تے باپ دی شکل حضور نہ ملتی سی. اس واسطے مولا علی فرماندے نے سر دے والاں تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود این نبی ورگا، ناف تو لے کے پیران دے ناخنا تک میرے پتر حسین دا وجود نبی ورگا. دو میں کٹھے کھلوندے سن، تصویر مصطفیٰ دی بن دی سی. تے جے اعلیٰ حضرت دی زبان چ کما حسن محمد دے دو حصے کریے تے ایک دا نام حسن بندا ہے، ایک دا نام حسین بندا ہے. تے او پتر حسن دا قاسم جڑا پتر حسن دا تو خوبصورت بڑے سن. رامی قدر حضرات امام قاسم دی سیرت طیبہ اتنی مٹھی ہے کہ میں کتابہ پڑھیا کہ جدو شام تے صبح دا ویلا ہوتا سی نا تے امام قاسم نے اپنے چھت تے پرندیاں واسطے ایک پیالہ رکھیا پانی دا، ایک طباق رکھیا کھانے دا. صبح تے شام امام قاسم لازمی چھت تے جانا تے پریندے آواز تو سب پیالے چا پانی بھی ڈال دینا تے طباق چا تھوڑا کھانا ڈال دینا، دانا دن کا ڈال دینا. پریندیاں نے صبح بھی آنا شام بھی آنا. اگلی گل سنو، جدو حضرت امام قاسم امام علی مقام نال مدینہ چھڑ کے ٹورے نہ کربلا والا تے آپ اپنے چچا حضرت امام محمد بن حنفیہ کو لائے. یہ مولا علی دے دوسرے بیٹے نے.
امام محمد بن حنفیہ کو آ کے امام قاسم کہنے لگے چاچا جی میں کربلا چلیا چاچا امام حسین دے نال تے او میری چھت تے 2 پیالے نے ایک پانی والا ایک دانے والا تے حضور صبح تے شام انہاں پیالیاں چ پانی بھی ڈال دیا جے تے دانے بھی ڈالیا جے پرندیاں نے آنا ہے انہاں دی عادت بڑی ہے صبح شام آمن دی تے حضور پرندے آمن گے انہاں نو پانی بھی پلایو دانے بھی ڈالیو میرے بیڑے چ کو پرندہ بھی خالی نہ جاوے نوجوانوں جڑے پہلے امام قاسم کربلا چلے گئے حضرت محمد بن حنفیہ فرماندے ہیں میں پانی دا پیالہ بھر کے کھڑا رہا ہوں فرماتے نے میں دانے پیالے دے ڈال کے بیٹھا رہا ہوں فرمایا پرندے آندے ہیں پر پنیرے تے بیٹھ کے چلے جاندے ہیں کوئی پرندہ پانی نہیں پیندا کوئی پرندہ دانے بھی نہیں کھاندا فرماتے نے شام دا ویلا آیا میں پھر پیالے چ پانی بھی بھریا دانے بھی دبا کے ڈال کے بیٹھا رہا ہوں فرماتے نے پرندے آ کے پنیرے تے بیٹھ کے ٹر گئے کسے پانی نہ پیتا دانے بھی نہ کھا دے نوجوانوں کئی دن گزر گئے نہ پرندے دانے کھا دے نہ پانی پی دے میرا ایمان پرندے بھی آخری ہونے گئے اے ٹر گئے نے دلدار دلان دے کہ بدنو چکے محرا اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جب یارا او امام قاسم گرامی قدر حضرات جنت جوان ایڈے توجہ ایڈے جنت جوان سن حضرت امام قاسم کہ عربی گھوڑے تے بیٹھ دینے تے پیر زمین تے لگ دینے اور حضرت امام قاسم دی سیرت چ لکھیا کہ آپ نے جنگ دے سارے طریقے حضرت عباس علمدار کو لو سکھے سن ادھے تماغے جا کے گفتگو عرض کر میں کتابہ چ پڑھیا کہ حضرت امام قاسم جنگ دے طریقے اتنے جان دے سن کہ عربی گھوڑا جنہوں سدانا بڑا مشکل سی امام قاسم دوڑ دے گھوڑے نو قابو کر لے دے سن دوڑ دے عربی گھوڑے نو قابو کر لینا اے آپ دے کمالاتی چوسی گرامی قدر حضرات آپ جدو امام علی مقام نہ مدینہ تو مکے آئے نا تو مکے دے لوگاں نے امام علی مقام نو عرض کی تھی حضور حج کرن آئے ہو ہر سال آؤں دے ہو مگر اس سال انداز بڑا عجیب ہے فرما کیویں عرض کی تھی حضور جدو حج کرن واسطے آؤں دے ہو تے قربانی مدینہ تو نال لے کے آن دے ہو اس سال آپ تے آئے ہو پر قربانی لے کے نہیں آئے امام علی مقام نے فرمایا قاسم آگے فرمایا اکبر آگے عباس آگے سارے جوانوں نو کھڑا کر کے فرمان لگے قربانیاں لے کے آیا فرمایا آپ ایک قربانیاں لے کے آیا پر اس سال قربانی میں کعبے نہیں کرنی کربلا جا کے کرنی ہے گرامی قدر حضرات پھر امام علی مقام مکے تو ڈوڑے تھے کربلا دے میدان چاہے آئیے ہن میں تو انہوں امام قاسم دی شہادت دے متعلق چند گزارشات عرض کرنا جدو سارے جارے سننا تے حضرت امام قاسم بار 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 اجازت لے من واسطے آن دے میں کتابہ جو پڑھیا کہ حضرت امام علی مقام آپ توجہ ہی نہیں سن کر دے اجازت دین والے پاسے آن دے ہی نہیں توجہ ہی نہیں کر دے گل ہی نہیں سنو دے حتیٰ کہ امام قاسم دے بھائیاں نو بھی امام علی مقام نے کربلا دے میدان چ بھیج دیتا مگر امام قاسم نو اجازت نہیں دے دے جتنی بار بھی آئے امام علی مقام نے کسی نہ کسی ہور نو کربلا دے میدان چ بھیج دیتا اچانک امام قاسم آئے تے روندے آ کے نہ تے اپنے چچا جان امام حسین نو جفا مار لیا فرمایا رونا کیوں ہے اکھیا ابو دی یاد آئی فرمایا ایسا نازک ویلے تے باپ نو یاد کر کے میرے دل تے چوٹ نہ لگاتے انہوں نہیں پتا میں تیرا چاچو بھی آتے تیرا باپ بھی میں تینوں باپ بن کے پالے گرامی قدر حضرات میں پڑھیا کہ کتاباں چا رات میں 9 تے 10 محرم دی رات حضرت امام علی اکبر امام قاسم تے حضرت عباس کٹھے بے کے گلاں پہ کر دے سن تے جملہ پتہ کی بولے امام قاسم نے سنو گے تے کلیجے ٹھار جاون گے
9 تے 10 محرم دی درمیانی رات امام اکبر امام قاسم تے حضرت عباس علمدار 3 بندے کٹھے بیٹھے تے گل کی کر دینے. امام قاسم نے بول کے فرمایا رب کعبہ دی قسم ہے اج مینوں موت شاید نال بہت ہی مٹھی پئی لگ دی ہے. علامہ صاحب قبلہ ساڈے نوجوان بیٹھا نہ تے گلاں فلماں تے گانیاں دیاں کر دے نے. واہ محمد دے گھر دے نوجوانوں گلاں بھی موت دیاں کر دے تے شہادت دیاں کر دے نے. امام قاسم نے فرمایا کہ آج میں موت شہد نالو زیادہ مٹھی پہ لگ دیئے. میں کیڑا ویلا پہ ڈھونڈنا کیڑا ویلا ہوئے تے میرا یزیدیاں نال مقابلہ ہوئے. میں شہادت دا جام نوش کران. صبح ہوئی تے امام علی مقام کو بار بار آئے نا. امام علی مقام نے فرمایا قاسم بیٹا میں تینوں نہیں جان دینا. عرض کی دی لج پالا میں بار بار آ رہے ہوں. میرے بھائی بھی چلے گئے اپنے بھی چلے گئے بیگانے بھی جا رہے نہیں. عرض کی دی بابا اپنا نہیں کوئی بیگانہ غلام سمجھ کے جا لین دے ہو. میرے امام نے فرمایا قاسم تو جاؤں دیا گلہ نہیں کرنی آؤ جائے اپنی امائیوں میں فرما دے خیمے سے چلا جاؤ. حضرت امام قاسم جاؤں کے نکرے بیٹھ کے رونے لگے پہ. سیدہ زینب پھپھو نے آ کے سینے لگایا فرما دیا بے قاسم کیوں پیا رونا ہے. عرض کر دینے آجے کدے ابو ہوندے میری گل مان لیں دے باپ زندہ ہون پترہ دیا گلہ منیاں جا دیاں. امام حسین قریب آگے برما کیویں دیا گلہ پیا کرنا ہے. عرض کی دی چاچا جان کدے بیڑے تو خالی نہیں جے موڑے آؤ آج میں نو خالی کیوں پہ موڑ دے ہو. سینے لاغے برما قاسم میں دیا گلہ نہ کر. فرمایا پتر قاسم پردیسہ چلے آکے بیر دا بیڑا کیویں ہو جاؤں دے واؤ. فرمایا تینوں ویخ نویر حسن یاد ہوں دینے. نوجوانوں امام قاسم بے ہوشے ہو گئے سارے خیمے والے کٹھے ہو گئے. اچانک امام حسین دی اکھ حضرت امام قاسم دے گلے دے تویز دے بہ گئی. ایک دن امام حسین امام حسن اکھے آسی جدو کدے اوکھا ویلا آیا اے تویز کھول کے بیکھے آجے. خیال آیا اے دن لے اوکھا ویلا کوئی نہیں. اس ویلے جڑے ویلے توید کھولے گیا او امام حسن امام حسین نو خط لکھے آسی. اس خط دے اندر کی لکھے آؤ میں تو انو آسان الفاظ چرد کراؤ. امام حسن لکھے آئے اے کری احسان میرے تے ویرا کہ جدیو ویلا آوے پر نالوں پہلا میرا قاسم پرچھی کھائے. امام حسن لکھیا ویراں جدو کربلا دا ویلا آ جائے تے ویرائیں جے کرنا ہی تیرے اکبر نلو میرا قاسم پہلے کربلا تے میدان سے جاوے. ویراں میرا کربلا جو حصہ پہ جائے. جڑے بلے امام حسین خط پڑے آؤ قاسم نے اٹھاؤں کے سینے نہ لگایا. فرمایا پترا ہن انکار دیا گنجشاں نہیں رہ گئی آؤ. ہن مینوں میرے ویر میرے مرشد قاسم دا حکم مینوں حسن دا حکم مل گیا ہے. امام علی مقام نے اجازت دے دی. نوجوانوں میں فرما قاسم نے خیمے چلے آئیوں لے آگے سامان شیر رو تیار کیتا. نالے زلفاں سوار دیاں نالے پتر نو تلوار پکڑا دیاں. پھپھو زینب قریب آگے بیکھی جا رہی ہوں. میں فرما ماتھا جمع کے فرما دیاں تے قاسم پترا آج تیرا باپ کوئی نہیں. کربلا دے میدان جب باپ دی کمی محسوس نہ ہونا دیویں تے پترا آج چاچے تو انج قربانوں کے اونائی کوئی تیری ماں نو میرے ناؤ مارے. میں فرما دیا نے قاسم پترا آج جانائی میری لاج رکھ کے اونائی. عرض کی دیا ماں جی لاج کیویں رکھنی ہے. فرما دیا عباس نے اپنی ماں حضرت اپنی ماں دی لاج رکھی. قاسم نے اپنی اکبر نے اپنی ماں لیلہ دی لاج رکھنی. آج اصغر نے اپنی ماں رباب دی لاج رکھنی. آج اونو محمد نے اپنی ماں
زینب دی لاج رکھنی آؤ بے قاسم پترا او بھی علی دے لال نے تو بھی علی دا لال ہے اپنی ماں دی لاج رکھ کے آنی آؤ عرض کی دی اماں لاج کی میں رکھی دیئے فرما دیا ابا دے بازو کھٹے گئے انہیں جاندی واری ہائے نہیں کی دی اکبر دا سینہ چھلنی ہو گیا انہیں جاندی واری ہائے نہیں کی دی اصغر دے حلقے جو تیر لگ گیا انہیں جاندی واری ہائے نہیں کی دی انہوں محمد دا بچپن لٹ گیا انہاں ہائے نہیں کی دی بے قاسم تیر بجے ہائے نہ کریں اج ماں دی لاج رکھنی قاسم نے اپنی ماں جب ہمارے آؤ عرض کی دی اماں اج لاج رکھ کے آماں گا قیامت تک ماں تیرے دناد کرن گیا پتر میرے دناد کرن گے علی دے لال سانتے ماں بھی علی دے لال او جے علی دے پوترے سانتے ماں بھی علی دے پوتر آماں میں آج لاج رکھ کے آماں گا گرامی قدر حضرات اس ماں نے کیا حوصلے نہ ٹوریا تو اڈیاں تے میری ماں دعاواں دے ماما دی عظمت ویکھ او جڑیاں پتراں نوں ٹور دیاں تے زندگی دی دعا بھی نہیں دیندیاں میں کائنات دے سارے جذبے ممتا تو قربان کر دیواں پر اونا ماما تو صدقے جاواں جڑیاں ممتا ہی محمد تو قربان کیتی بیٹھی آنے او جبانوں بڑی لمبی تفصیل ہے بس امام قاسم پھر جدو کربلا دے میدان چاہے حسن دا پتر ہوئے خوبصورت بھی ہوئے کتابہ دے اندر لکھیا واقع کربلا تے کہ یزیدی کہندے نے کہ اے انج کر کے خیمے چے کچھ سونا جا نوجوان آیا میں کتابہ چ پڑھیا ہے کہ آ جڑا امامہ شریف دا شملہ سی نا آ جڑا شملہ امام حسین نے اس طرح کر کے نا پھاڑ کے دے دو ٹکڑے کیتے ایک شملہ رہن دیتا تھا جڑا ٹکڑا نالو اتاریا وہ امام قاسم دے چہرے تے دے دیتا امام قاسم نے ٹر دیا کہ چاچا جی کی پہ کر دے فرمایا تو سونا بڑھا کسی یزیدی دی نظر ہی نہ لگ جاوے ایڈا سونا سی امام قاسم رضی اللہ اور سید 1500 سال گزر گئی آج جڑے سونے نے نہیں سمجھے تے آسان کران جائے یعقوب دا پتر یوسف ایڈا سونا سی محمد دے پتر کنے کو سونے عمر کے کنے کو سونے ہونگے جڑے محمد دے لالو ہونگے گرامی قدر حضرات امام قاسم جدو باہر نکلے نا تے یزیدی کہندے نے صاحب دیکھے کہ نوجوان آیا انج لگتا سی جی میں چاند دا ٹکڑا ہے او دے پاؤں دا ایک جتی دا تسمہ بھی ٹوٹا سی سادگی ویکھ سادگی ویکھ تے حسن ویکھ چہرے تے نقاب سی نور دیاں لاٹاں دیاں اکھیاں تے او دے متھے چپیاں نکل دیا سن انج لگے جی میں چاند دا ٹکڑا نکلے امام قاسم جدو تلوار لہرا کے نکلے نا تے ابن سعد ویکھ کے تے کہنے لگا نکا جا بچہ ہن بچیاں نو بھیجن لگ پے انہیں اس طرح کر کے اپنے لشکر وال جھاتی ماری تے سامنے یزید لشکر دا ایک پہلوان سی جدا نام سی ازرق پہلوان 1000 بندے دا مقابلہ کر سکدا سی کتابہ چ لکھے او دے 4 پتر کربلا دے میدان وچ سن او دا ایک پتر ایک 100 فوجی دے تے سپاہ سالار سی تے ازرق پہلوان 1000 فوجی دا سپاہ سالار سی ابن سعد نے ازرق پہلوان نو آکھیا کہ اس نوجوان دا مقابلہ کر اتنا کشتی کر جنگ کر ازرق پہلوان نے آکھیا کہ اے چھوٹا جا بچہ ہے میں 1000 بندے دا مقابلہ کر سکنا میں ایدے مقابل جاواں تے میری ذلت تے میری بیزتی ہے میں ایک منیا تنیا عرب دا پہلوانا چھوٹا جا بچہ ہے تے میں ایدے مقابلے لی جاواں انہیں آکھیا کہ ایدے واسطے تے میرا پتر ہی بڑا ہے ایدے واسطے تے میرا پتر ہی بڑا ہے نوجوان کربلا دی تاریخ لکھے ازرق پہلوان نے اپنے پتر نے اشارہ کیتا اوتا پتر بڑے غرور تے تکبر دی اندر اپنا گرز لہراندا آ رہا جڑے ویلے امام قاسم دے قریب آیا امام قاسم نے اودا گرز پکڑ کے کھچیا اوتے گرز دے نال اودا ہاتھ تے بازو بھی آ گیا اودا گرز دے سر چ مار کے امام قاسم نے انہوں زمین چ دنسا دیتا ازرق پہلوان نو غصہ آیا انہیں اپنے پتر دوسرے نو اشارہ کیتا وہ تلوار لہراندا آ رہا امام قاسم دے قریب آیا آپ نے دی تلوار کھو کے او دا سر اتار کے او دی نوک تے رکھ دے باپ دے قدمہ چ سٹیا فرمایا تیسرا پتر بھیج انہیں تیسرا پتر بھیجیا او نیزہ لہراندا آ رہا امام قاسم نے او دا نیزہ کھو کے انہوں نیزے دی نوک تے رکھ دے باپ والے سٹیا او دا
چوتھا پتر آیا اودی بھی گردن اتار کے اودے مینوں سچی دسو جی دے شاگرداں دا آ حال ہوئے اس عباس دا کی عالم یزید دی فوج کھلبلی مچ گئی کہ چھوٹا جا بچہ ہے ابن سعد اشارے کردہ کوئی جاؤ کوئی نہیں جاندہ اچھا بولو سبحان اللہ ساڑی قوم نو تا ٹک ٹاک تے لگا دیتا گیا نا میری ملت دے نوجوان نو برباد کر دیتا گیا انہاں نو گین تے بیٹھا دے کے آکھا جاؤ کرکٹ کھیلو جاؤ جا کے فلمہ دیکھو تے جاؤ موبائل یوز کرو کدی اپنے تاریخ پڑھ کے ویخ تیری ملت جو نوجوان کیسے ہوں دے سن کیسے کیسے ماما دے شیر ہوں دے سن نوجوانوں ابن سعد اشارے کردہ کوئی یزیدی فوجی سامنے نہیں آندا قاسم نے دیکھا اے تے نہیں آندے جا کے علی دے پتر نے آپ ہی حملہ کر دیتا جدھر جدھر تلوار چلان دینے دوڑاں یزیدیاں دیا لگ جاندیاں نے کوئی یزیدی قریب ہی نہیں پھٹک داؤ ابن سعود نے بے کے پوچھے آؤ کہن لگے کون ہے جڑا نکا جیا بچہ آیا انہیں میری فوج اندر کھلبلی مچا دیتی ہے یزیدی انج دوڑ دینے کہ میں شیر دے گیا بکریاں دوڑ دیاں انہیں ابن سعود نے پوچھے کون ہے شمر بول کے کہن لگا علی دا پتر ہے حسن دا بیٹا ہے حسین دا بتیجا ہے علی دا پتر ہے محمد دا دترا ہے ابن سعود لبا چو نکلے کہن لگا من نہیں پوے گا شیران دے پتر شیریوں دے شیران دے پتر شیریوں دے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے ہر بچہ یہ جو لگتا ہے جو خدا دا شیر ہے نوجوان ابن سعود نے آکھے دے قریب کوئی نہ جاوے محمدی کچھاؤ دا شیر بھی فرے ہوئے نوجوانوں کہنے لگے نو دور تو پتھر مارو وہ ظالمانے دور تو پتھر مارنے شروع کر دیتے ہیں پتھروں کی امام قاسم دے سینے دے چہرے دے لگ دینے نوجوانوں امام قاسم تلوار بھی لہرائی جا رہے ایک ظالم نے دور تو تیر مارے آؤ امام قاسم دے سینے چے آ لگے آؤ دوسرا تیر پیشانی چے جا لگے آؤ امام قاسم جڑے ویلے زمین تے ڈگن لگے ہیں اب آدھے کے کہن لگے ادرکنی یا اماؤ اے میرے چاچا جاؤ نہ میں نو پھڑے آجے نوجوانوں امام حسین دیاں دوڑاں لگ گئی ادھر قاسم دی لانچ تے لانتیاں نے گھوڑے دوڑا دیتے امام قاسم دیاں پسلیاں بھی ٹوٹ گئی سینہ چھلنی ہو گیا ماں دی چیخ نکل گئی اپنے خیمے بلوے کے کہن لگے اماں تس تیری لاج رکھی ہے کہ نہیں اماں دی چیخ نکل گئی رو کے فرما دیا میں قاسم پترا بے لڑی جاؤ تم مانو بڑا ہی پیارا ہے پر کی کران نانے دا دین تیرے نالوں بھی پیارا ہے نوجوانوں میرے امام قاسم دی لانچ دے قریب آئے حضرت امام قاسم دی روح پرواد کر گئی قاسم دی روح پرواد کر گئی میرے امام اپنے قاسم دی لانچ چکے لیا کہ ماں دے سامنے رکھی میں فروا لیٹ گئی حضرت زینب پھویا کے متھے چمدیاں نے کہ ماں سینے تے لیٹ کے کہنے لگی بے شک پتر پھنڈے اکھیاں دی کہ گھر وچ کرن اجالا پر اینا نہ لو بد کے مینوں او کالیاں زلفاں